بسم اللہ الرحمن الرحیم انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون فسبحان الذی بیدہ ملکوت کل شیء وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ جس ٹائم اللہ پاک کسے کام دا ارادہ کر لین اللہ حکم دین دینے ہو جا او کاموں سے ٹائم ہی ہو جاندے فسبحان الذی پس او ذات پاکے او ذات پاکے بیدہ ملکوت کل شیء جن دے ہاتھ اندر ساریاں بادشاہیاں نے اور سارے اسے بادشاہ دی طرف ہی لوٹ کے جانے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ سارے درود پاک پڑھ لو پیار اور محبت دے نال بلند آواز نال کوئی زبان بھی چپ نہ روے درود پاک سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے دوستو بزرگوں چونکہ عید الاضحیٰ بالکل قریب ہے تقریباً ایک مہینہ باقی رہ گئے ہیں دعا فرماؤ اللہ ساڑی خوشی قسمت جے فرما دیں اور جس پیغمبر دی اور سنت ہے نا قربانی کرنا انشاءاللہ اسے پیغمبر دی سیرت بڑے اختصار دے نال کیونکہ درمیان جے 4 یا 5 جمعیان کے میرا خیال ہے انشاءاللہ بڑے اختصار دے نال جناب سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت میں بیان کران گا اگر تفصیل نال کی دی جائے وضاحت کی دی جائے ہو سکتا ہے کہ 2.5-3 مہینے بھی گزر سکتے نہیں بہرحال میں انشاءاللہ آپ دے تھوڑے جا کام علم دے مطابق بڑے اختصار دے نال جو بیان کرام دعا فرماؤ اللہ جرا جملہ تو انو پسند ہوئے نا اللہ جملہ میری زبان تے جاری فرما دینا تے جرا جملہ تو انو پسند نہ آنا ہوئے میرے سونی اللہ او جملہ تو ساں میری زبان تے نہیں آن دینا بڑی توجہ نال بڑے تیان نال اپنے آپنوں بیدار کر کے ہوشیار کر کے بیٹھنے تاکہ فرشتے ثواب لکھ دے رہن اور میں آج ایک حدیث پاک جو پڑھ رہا کہ جمعہ والے دن انشاءاللہ ہو سکتے ہیں اے تو انہوں گل سمجھ آ جنہوں سمجھ آگے نا انشاءاللہ آدھی زندگی جے جمعہ جے سوندہ نہیں تے جنہوں نہ سمجھ آئی پمیں روز ہر جمعہ سون جائے کرو تے جنہوں مزید سمجھ آگی انشاءاللہ 10 بجے آگے مسیطہ ملن کی جنہوں پھر سمجھ زیادہ آگی اور 9 بجے آگے مسیطہ ملن کی نبی علیہ السلام نے فرمایا جمعہ علیہ دن مسجد دروازے اور اللہ دا
احسان ہے کہ ساڑھے دروازے بھی بڑے نے مسجد ایک پہلے بعد مین دروازہ ہے اگے پھر دروازہ ہے اندر پھر برآمدیں دے دروازے اندر پھر مسجد دے دروازے یعنی کنے دروازے مسجد دے ہر دروازے دے نا اللہ دے نورانی فرشتے کھڑے نے کبو سبحان اللہ ہر دروازے دے نورانی فرشتے کھڑے نے جرا بندہ لنگ دینا دروازے ہوندہ چہرہ وے کے اندر پائی سلام ہوئے تینوں تے نال ہوندہ نا لکھ دے پہنے ہوندہ نا اور ایتھے ہی باس نہیں حدیث باج لکھے ہیں جس ٹائم جدو میں آگے ممبر تے بیٹھا نا اے ہون ممبر تے اذان شروع ہوئی نا جس ٹائم موزن نے آکھیا اللہ اکبر اونا دروازے چھڑ دیتے نے اور رجسٹر نہ لکھن والے لپیٹ لینے او بند کر لینے ہونوں فرشتے کتھے جان گے سوال پیدا ہوندے نہ لکھے گئے ہونوں کدھر جان گے اے جملہ سن کے یہ تو ٹھنڈ نہ پوے تے گل کی پر اچھی کہنا جے سبحان اللہ نبی علیہ السلام نے فرمایا ایک باری ایڈوانس کہو سبحان اللہ جڑے او فرشتے نے نا لکھن آلے نبی علیہ السلام نے فرمایا او ان کر کے صفان چے او بھی نال بے کے جمعہ سندے نے ہونتے کہو سبحان اللہ تُسی کلے نہیں بیٹھے تو اڈے سجے کھبے فرشتے بیٹھے ہوئے نے تے مطلب تُسی سون جاؤ او کہنے جا کرما لے ستا پہ اسی انہی دوروں چل کے آئے ہیں تو ایتھو آگے ستا پہ ہیں کہتے فرشتہ اے نہ کہہ دے اس بات ہے نا جاگ کے بہنے بیدار ہو کے ہوشیار ہو کے اللہ تعالیٰ سانو سبنو اللہ تعالیٰ آپ دی رضا بات دے اللہ جمعہ پڑھن دی توفیق دے بہرحال جڑی میں آیت پڑھی ذرا توجہ کرنا ابراہیم علیہ السلام جڑے شہر چے پیدا ہوئے اور ابراہیم علیہ السلام دی ولادت با سعادت انہ دی پدائش تو پہلے حالات کی سن اور وجہ کی بنی اور کیویں ابراہیم علیہ السلام بچپن جوانی چے پیر رکھے سن لو تیانل کائنات سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آئے ایک جمعی جانت تُسی درود پاک پڑھنا بھول جاندے ہو ایویں نہ کریا کرو بلند آواز نال پڑھ لو اچھی پڑھ لو سارے پڑھ لو پیار نال پڑھ لو محبت نال پڑھ لو راج راج کے پڑھ لو پھر پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دے اے دادا امجد سونے نبی اے سلڑی چوں پیدا ہوئے نے ابراہیم علیہ السلام دی ابو دانام اے نادانا بعض مفسرین لکھے ہیں تفسیر تبری چ لکھے ہیں اے نادانا تارک اے نادی ابو دانا تارک بن ناہور دادے دانا ناہور باپ دانا تارک ہن تو ساکھنے ناتے آزر سن دے آ رہے ہیں قرآن نے بھی آکے ہیں آزارہ لیا بھی آپ دے باپ آزر دے نال گلہ کیتیاں سوال پیدا ہوندے ابراہیم علیہ السلام دے ابو دانا آزر کے تارک مفسرین لکھے ہیں اے نادا سینا تے تارک بن ناہور ابراہیم علیہ السلام جڑے شہر چے پیدا ہوئے جڑے ملک چے پیدا ہوئے اے دانا بابل شہر بابلو شہر اللہ دی زمین دے او سر ٹیم جن دی آبادی تقریباً 5 لاکھ دے قریب سی جیسا ٹیم
बाबल मुल्क होंदी आबादी 5 लाख दे करीब और इस बाबल शहर अंदर 5 किस्म दे लोग रिया करते सन 5 किस्म दे लोग सब तो पहला तबका पहला गिरोह बादशाह दा नमरूद दा और इंदा शाही खानदान जिन्ने भी इंदे फौजी अफसर सन पहला तबका इन्हां दा दूसरा गिरोह दूसरा तबका ऐ किसान ऐ ताजर ऐ किसान ऐ ताजर व्यापारी इन्हां दा तबका तीसरा तबका सुन लो ध्यान दे नाल ऐ बकरियां चरान वाले ऐ चरवाहे चौथा तबका ऐ जेड़े बंदे ऐ तरखाना करदे ने तरखाना दा काम ए तबका पंजवां तबका गुलामां दा रहंदे सन 5 किस्म दे लोग बाबल शहर च रहन वाले 5 किस्म दे लोग तरखान और लौंडियां ते गुलाम और किसान ते ताजर ऐ व्यापारी और उस तो बाद ऐ फौजी तबका बादशाह ए गिरोह रहन वाले सुन लो ध्यान नाल उस टाइम 2 किस्म दियां इबादतां कीतियां जांदियां सन मैनू लगन दिया तेनू समझ नहीं आ रही अखां मेरे वल्ले चुक उस टाइम 2 किस्म दियां इबादतां कीतियां जा रही सन पहली इबादत हर बंदे ने आपदे मकान दे ऊपर बुत बना के रखे सन बुतां नू पूजदा पिया सी बुतां दी परस्तश हो रही सी ते दूसरी बंदगी आ जड़े आसमान दे सितारे ने ना इन्हां सितारियां दी इन्हां दी बंदगी लोकी जिस टाइम सितारा निकलदा सी ना लोकी साइडे पै जांदे कोई बुतां नू पूजदे पै सन ते कोई इन्हां आसमान दे सितारियां नू पूजदे पै सन अल्लाह दी बंदगी नहीं सी हो रही लोकी शिरक करदे पै सन शिरक दे थां थां ते अड्डे बन गए सन इस हालात दे अंदर ज्यादातर लोग नजूमी सन हर घर दे विच 1-2 बंदे लाजमन नजूमी जिंदी बांह फाड़ के वेखन हाथ फाड़ के वेखन तेरी किस्मत च फलां चीज है तेरी किस्मत च फलां चीज है ओए मत कर मान कर इन हाथ की लकीरों पर ओए मुकद्दर उनके भी होते हैं जिनके हाथ नहीं होते कदी भी हाथ दियां लकीरां ते मान ना करें ए जिधर जांदियां ने जान देन जिधर जांदियां ने जान दे कदी नजूमी नू ना आखी वेखी मेरी किस्मत च की सुन लो साडे सोने पैगंबर ने वज़ात चल फरमाई आखिया जड़े बंदे ने नजूमी नू जाके आखिया आज कल दे मुंडे एवें चावड़ा में जाके एवें शोखी में जाके एवें मोटरसाइकिल ते जांदियां जांदियां कोई बाबा तोता लैके बैठा कोई बाबा ऐ पत्थर ते मन के लैके ओ बाबा वेखो नो ओ आंदा वे ए नौजवान ने माशाअल्लाह इन्हें काटन शाटन पाई इन्हें माशाअल्लाह मुंह च पान शान सुटे जांदा पिया ते वेखिया सगो बाबा तोते लैके बैठा तोता उन्हें ताड़िया पिंजरे च उन्हें नाल पत्थर रखे ने नाग ऐ नाग ओ नाग ए जाग आंदा बाबा जी वेख मेरी किस्मत की वो एवें झट को इहदे हाथ ते पेंसिल फेरी जाएगा वेखी जाएगा कहेगा हो तेरा ते आ काम होने वाला है आ काम होने वाला है आंदा बाबा ए पत्थर का दा बाबा आंदा आ लवेगा ते करोड़ां पति हो जाएगा आ पत्थर लवेगा ये फलाने
खजाने दरबार दा ए तू पा ले लहरां बहरां ए पत्थर तू पा ले ते तेरियां जेबां च पैसे नहीं मुक्कणगे दौलत तेरे पिछे पिछे होवेगी हुण बंदा ओनू पूछे अकल दे अन्नेआं जिन्ने जाके चस्का लिया जिन्ने जाके पूछे बंदा इनू पूछे भी हुण तू जो एडा सियाना होवे ओनू ए चल सवाल करे जे तू जो है पत्थर वेचण दिया 100 2 4 500 दा लोकां नू देण दिया करोड़ापति होण लई पहला सारे पत्थर पा आप आपदे गल च पा आपदियां जेबां च पा आपदी औलाद दे गल च पा आपदी बीवी दे गल च पा आपदी मां ते भैन दे गल च पा सारियां दे गल च पा के तू ते पहले अरबापति बन तू आप इत्थे धक्के खांदा फिरना सड़कां ते तू आप सड़कां ते धक्के खांदा फिरना ते लोकां नू तू ओ लोकां नू मालदार होण लई पत्थर दे के गुमराह पे करना है एडा कोई सियाना होण जो कोई बंदा होवे वो वड़ जाए बस विच ते बस च वड़ के आके जरा बंदा आ जरा मेरे को मंजन लै गया ना ऐ मंजन मारेगा उहदे दंद सारे साफ हो जाणगे चमका मारनगे जिवें कली चमकदी है ते उहदे दंदां नूं इन्नी इन्नी मैल लगी होवे दो दो मन ते जिन्ने खरीदना है ओ जो सियाना होवे ओ आखे भी भाई पहले दंद आपदे तां साफ करन सानू दसन दिया जिवें कली भी चमकदी एवें चमकणगे ऐ सानू आके दंद चमकाना पिया पहले दंद आपदे ते चमका लै ऐ तेरे मुंह जो ते दो दो मन बो बयांदी तेरे दंद तां मैले ने सानू दसन दिया ओए सुन लो ध्यान नाल ओए है जिथे शिरक होवे ना ओथे अकल नहीं होंदी जिथे अकल होवे ओथे शिरक नहीं होंदा ए गल हमेशा याद रखना जिहड़ा कोई समझदार होवेगा ना ओ मुशरक नहीं होवेगा जिहड़ा मुशरक होवेगा ओ समझदार नहीं होवेगा क्यों हुण ए वेखो कि एक बंदा आप ओ साडे चो वलीउर रहमान फौत होया जिवें तुसीं वेखिया ए 2-4 दिन पहला एक वक्त दे वलीउर रहमान मुफस्सिरे कुरान वली कामल अल्लाह दे दोस्त और हजारा शागिर्दां दे उस्तादुल उलमा बकियातुस सलफ वली कामल हाफिज अब्दुल सलाम बुटवी साहब रहमतुल्लाह अलैह तफसीरा लिखन वाले और तफसीरा ते किताबां और बुखारी दी शरह लिखन वाले एडे नेक एडे काबल और एक मैं देखन दिया सा फेसबुक ते ओ लेटे कुरान पढ़ रहे सन यानी कुरान पढ़दियां दुआ कराई एक मैनू बंदे टेलीफोन कीता हाफिज साहब उन्हां हुणे इत्थे दुआ कराई नमाज पढ़ के असर दी उन्हां दुआ कराई ते दुआ तो बाद फौरी फौत होए होर वली हुंदा कि ऐ वलीयू ऐ वलीउर रहमान को इत्थे मत्थे ते लिखिया भी ऐ वली ओए वली इत्थों पहचाने जांदे ने ऐ वली अल्लाह उस वली दी कब्र ते अल्लाह करोड़ा रहमतां नाज़िल फरमाए एक बार उच्ची आमीन आखो हाफिज साहब दी रूह परवाज होई इन्ना इलम रखन दे बाद इन्ना इलम इन्नी काबलियत होने दे बावजूद हाफिज साहब ने अपने आप ये नहीं आख्या भी परा हो जाओ मैं आपदे आप गुसल कर लांगा मैं कफन पा लांगा फिर मैनू तुसी दफना दिया जे उन्हां नहीं आख्या जिस टाइम हाफिज साहब ने कपड़े फाड़ के ला के बरैना करके दोस्तां यारां अल्लाह दे वलियां गुसल दिता उस टाइम पर्दा पा के ओ ते गुसल दा भी मुहताज सी भावें कोई बंदा जिड्डा भी कमजोर हो जाए लागर हो जाए कोई बंदा आखे यार लिया तेनू मैं नवा देना ना भरावा बड़ा खड़ा हो मैं आपे नहा लांगा वो भी शर्म करेगा ओ वलीउर रहमान गुसल दा मुहताज है ओनू गुसल दिता गया हुण उन्हां दी चार पाई पई है हाफिज अब्दुल सलाम साहब रहमतुल्लाह अलैह बुटवी अपने आप दी आखिरी आराम गाह जन्नत च नहीं जा सके क्योंकि हाफिज साहब दी कब्र इंशाअल्लाह जन्नत है कहो इंशाअल्लाह वो अपने आप जन्नत नहीं जा सके आपकी कब्र च नहीं जा सके हाफिज साहब नू चुक के कब्र ते उत्थे पहुंचाया गया हुण हाफिज साहब नू इन्ना हाफिज साहब नहीं आख्या चलो मैं वली हाँ इन्नी मेरी पहुंच इन्नी मेरी पावर है हुण मैं अपने आप ही छाल मार के लादी उतर जा हुण हाफिज साहब वो भी मुहताज सन वो भी मुहताज वो भी अल्लाह दे नेक बंदियां कईयां लादी लाया मिट्टी पाई हुण साडी हुण जो अकलमंद होवे आ कई बंदे वेख लो कई बंदे ऐसे हैं तुसी ओ वेख्या नहीं अल्लामा रज़वी
او ماشاءاللہ بابا جی اور رضوی صاحب خادم رضوی صاحب او بیچارے ساری عمر نا لتاں تو معذور رہنے ساری عمر انہاں دے مرید پھاڑ کے پچھوں پھاڑ کے ریڑی تو ٹور دے رہنے اپنے آپ بیچارے واش روم نہیں جا سکیں اپنے آپ اٹھ کے غسل نہیں کر سکے اپنے آپ ٹور کے اندروں باہر دھوپیوں چھاویں نہیں جا سکے ہون اللہ دے بندے فوت ہوئے نے ہون لوکاں مشرکاں نے نہ جا کے اتھے منتاں تے سجدے منگ دے پہنے پتر دے فلان دے ہون عقل کا منی کر دی سوالیہ نشان ہے جرا آدھیاں لتاں نہیں ٹھیک کر سکیا اور کسے نو پتر کھے دے وے گا جرا آدھیاں لتاں نہیں ٹھیک کر سکیا آدھیاں لتاں نہ ٹور کے اندر تُپے چھانے نہیں جا سکیا او ساڑیاں مشکلان کی میں دور کرے گا آئے ہے مشرک اللہ توحیدی سمجھ نصیب فرما دیں ایک باری تو سی اچھی آمین کہہ چھڑوں جناب ابراہیم علیہ السلام دا باپ نمرود بیمان نے 7 وزیر بنائے سن اپنے 7 وزیر اینا وزیران بیچ ایک بہت قریبی وزیر جندانا تارک بن نحور تارک بن نحور انو آذر کیوں آکھیا جاندے ذرا میرے والے بیکھنا نمرود زمان اندر بتاں دی پرتس بہت زیادہ سی بتاں دی بندگی بہت زیادہ سی ابراہیم علیہ السلام دے باپ نے ایک ایسا مثالی بت بنایا ایسا مثالی بڑا شاندار بڑا بہترین بڑے پھول پھول لاغے چڑیاں لاغے ایویں سمجھو ساڑی بولی جے بڑا سرخی پوڈر لاغے انہیں بوت بنائے اس بوت دانا انہیں رکھیا آزر اس بوت دانا آزر رکھیا ہون لوگ جدوں میان آزر نو بیکھن آزر کین کندہ بولتے اے تارک دا بولتے اس بوت دینا تو ابراہیم علیہ السلام دے باپ دانا آزر مشہور ہو گیا اس بوت دینا تو آزر مشہور ہوندہ ایسا مشہور ہویا کسے نو اندے نام دا پتہ ہی نہ رہ گیا اے جی میں کئی بندے آج کل کسے نو نام دا نہیں پتہ ہوندہ یار او پولا دکاندار پولا پیار نال کار والے بھی کہہ رہنے یار دے بیلی بھی کہہ رہنے او پولا دکاندار اندہ مطلب ہے اوندے کسے نو نام دا نہیں پتا او مشہور ہوندہ اس نام تے مشہور ہو گیا ابراہیم علیہ السلام دے ابا جان انج کر کے بہت بڑے بنان دے سنن اس دور دے اندر یا لوگ بتانوں پوئی دے پہنے تے یا لوگ آسمان دے ستاریاں نو پوئی دے پہنے اور شام کوٹیاں سن لو تیان دے نال ایسے عالم دے اندر اے لوگ آسمان دے ستاریاں نو مدھا ٹیک رہ سن ایسے حال دے اندر ایک ستارہ نکلیا اے ستارہ ایسا نکلیا نا ذرا میرے والے ویکھنا ایسا ستارہ نکلیا اندی روشنی دے نال اندی وجہ کر کے 2 دن تک آسمان دا چان حالانکہ چان وڈا ستارے نالوں حالانکہ چان بڑا ہے 2 دن اے ستارے دی پاروں آسمان دا چان بھی گرین ہو گیا اندی پاروں 2 دن آسمان دا سورج اے بھی گرین ہو گیا ایڈا ستارہ چم گیا حال چل مچ کی بابل شہر اندر اے ستارہ کتھوں آ گیا لوگی انو متھا ٹیک دے پہنے اے تے بڑا بڑا ستارہ جنہیں چانوی گرین کر دیتے ہیں جنہیں آسمان دا اے سورج بھی گرین کر دیتے ہیں اور سن لو تیان دے نال لوگ پریشان اے بے ایمان نمرود اے بھی پریشان
پریشان ہو گیا ایسا پریشان نجومی بلائے نا بڑے بڑے کاہن بلائے نا انہیں بڑے بڑے نجومی بلا لیں آندھے آنکی ماجر ہے ایسمان تے ستارہ چم کے ہے آسمان دا چن بھی لے ڈوبے آسمان دا سورج بھی لے گئے اے شے کیے اے نجومیاں نے بیکنگ اپنا حساب لایا اے کہن لگے بادشاہ سن لے نمرود سن لے اندہ ساڑھے علم دے مطابق گیا اوہ نمرود اے جی میں ستارہ نکلے ان کر کے پھیلتا آسمان دا چانوی نے گرین کر دیتا ہے 2 دن آسمان دا سورج اے بھی گرین اوہ نمرود سن لے ایک بچہ ایسا پیدا ہون والا ہے اے 2 سالان دے اندر ایک بچہ پیدا ہون والا ہے اون دی ایسیاں تمہ پہن گیاں اون دی ایسیاں شورتہ ہون گیاں اوہ نمرود تیرا کسے نام ہی نہیں ہو لینا جی میں چانن ڈوب گیا چانن بھی لے گیا سورجن بھی لے گیا تیری بادشاہی بھی میں روڑ دے گا ہم تو انہوں پتہ ہے نا پھر پتہ لگ جائے بھی کرسی جاؤے پتہ لگ جائے بھی کرسی جاؤے تو پھر کی کوش ہوندہ ہے اللہ ساڑھے ملک پاکستان دے حال تے رہن فرمائے اچھی آمین کہاں چھڑو ایتھے قوم دیاں بیٹیاں پچھے تسی ٹول مار دے پھر دے ہو فلانی قوم دی بیٹی ہے او قوم دی بیٹی ہے او قوم دی بیٹی ایویں تماشا بنایا تسی اللہ ساڑھے حال تے رحم فرما دے لو جی ظلم پہ ہوندہ ہے ہون بڑا چیتے ہے ہون ظلم پہ ہوندہ ہے لوئے تیاں تے کٹ دے پیانے مار دے پیانے ظلم پہ ہوندہ ہے انہا انیانو ظلم اور نظر نہیں آ رہا ڈاکٹر آفیہ صدیقی والا ہونو ظلم بڑا چیتے آ رہا ہے ظلم ہو رہا ہے ظلم ہو رہا ہے او قوم دی بیٹی ہو رہی انہوں آندہ ہے چور ہے وہ آندہ ہے او چور ہے وہ آندہ ہے آ غلط ہے وہ آندہ ہے آ غلط ہے سن لو انہا ظالمہ دے گریبان ہونگے اور انشاءاللہ قیامت علیہ دن ڈاکٹر آفیہ صدیقی دا ہاتھ ہوئے گا انہا دے گریبان ہونگے انشاءاللہ کھچ کے معاشر دے میدان چلے آوے گی ہوندہ گناہ کی حضرت صاحب سب کچھ ہو سکتا ہے اونا دی ادھر بیٹی آئی زی او آسیہ ملونا جنہیں گستاخی کی دی سی اینا چھڑیا پروٹوکول دے نال ایک مسلمان دی تھی 20 سال تو ترسی پئی آپ دے بچیاں دا چہرہ نہیں دیکھ سکی اوہ ظالمون توڑا خانہ اللہ خراب کر دے گا سن لو تیان نال اوہ جنہی کو حمت ہے بھی کم از کم اونی تے آواز اٹھاؤ نا چلو تسی نہیں کچھ کر سکتے تے دعا چل منگو اللہ ساڑھی اس پین نو رہائی عطا فرما ایک باری سارے آمین آکھو انشاءاللہ اللہ اس بات قادر ہے کہ نہیں سارے ایک باری اچھی آمین آکھو میں دعا دین لگا جرا نانا آمین آکھے جرا آمین نانا آکھے پھر ان دی قسمت جرا آمین نہ آکھے آپ دی پہن دے بارش جرا آمین نہ کبھے میں بڑی بڑی دعا دین لگا اور اس حدیث نو سامنے لے آگے جس ٹائم خطبہ ہو رہا ہوں اللہ دعا قبول فرما لیں دے جس ٹائم خطبہ ہو رہا ہوں میں دعا کرن لگا میرے سونے اللہ تو اڈیاں ہو پاور آنے جنہیں یوسف علیہ السلام نو مصر جو کڑ کے اللہ کھو جو کڑ کے پراوانے تھلے سٹیا سپاں والے کھو چے سٹیا تسی اتھو کڑ کے او کوڑے کھو جو کڑ کے اللہ تسی مصر دا بادشاہ بنا دیتے تسی اور آبو تسی بالدیاں لائٹاں آگ وچوں آپ دا یار ابراہیم علیہ السلام نو بچا لئے تسی اور آبو تو آڈے نبی نے ان کر کے سو
سوٹی دا اشارہ کیتا سی تساں 12 راستے بنا دیتے سن دریا چے 12 راستے تسی بنا دیتے تسی او رب تواڈے ایک بیلی نے تواڈے دوسرے بیلی دی تون تے چھری رکھی تساں آکھیا سی نہ کٹی ایندی تون نہ وڈی میں ایندی لڑی وچوں ایک سونا نبیاں دا ایمان پیدا کرنا ہے تسی چھری تھلو اسماعیل نو بچا سکتے ہو اوے میرے رحمان تسی 40 دن یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ چ رکھ کے دسیا دنیا والیاں نو میں رباں میں طاقتاں والا میں جو چاہاں کر سکنا 40 دنوں تو بعد صحیح سلامت اللہ یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ چوں باہر کڈیا تسی او رب تسی قادر ہو تسی قدیر ہو علی کل شیء قدیر ہو اللہ میں دعا دے لگن ہن کوئی بھی زبان چپ نہ رہے اللہ ایس مجمع اندر ہزاراں دے اجتماع اندر شمس الہدا اندر شام کوڑ دی ایس دھرتی تے شام کوڑ دی سرزمین تے اللہ تیرے پتہ نہیں کنے ولی ایس ہزاراں دے مجمع چ اللہ تیرے ولی ضرور بیٹھے نے اللہ میں یقین ہے تیرے ولی پتہ نہیں کتھوں چل کے اگر میں اللہ دی قسمیں ہر جمعے پرچی تے نا لکھ کے لے آواں مینوں کتھوں ٹیلی فون آیا ہے ہر جمعے میں اوندا نا لواں اے مینوں جمعہ پڑھان دی لوڑ نہ پوے گھنٹہ ایویں لنگ جاوے کتھوں مسافر بیچارے جمعہ پڑھن لئی آئے نے اللہ اے مسافر بھی نے اللہ مہمان بھی تیرے اللہ ہیں بھی مسافر اللہ ہیں بھی تیرے ولی اے دعا کرن لگے نے مولا قبول فرما لی اللہ کون کوئی زبان نہ چپ رہے میں تواڈے ولے ویکھ رہا اللہ ساڈی اس بہن اللہ ساڈی اس قوم دی بیٹی ڈاکٹر عافیہ صدیقی نو اللہ اے یا کوئی سبب بنا دے ایسا بہانہ بنا دے اللہ جنوں تو رکھے کون چکھے اللہ ساڈی اس بہن نو جلدی رہائی عطا فرما دے بار والے پھر آکھو آمین ایک باری دلو آکھو آمین اللہ اوے آپ دیاں دعاواں چے یاد رکھو پتہ نہیں تا جنوں لگی ہوئے پتہ او نہیں ہوندہ ہے اوے پہنا والیو پہنا دا دکھ ویری جان سکتا ہے اوے بیٹیاں والیو اولاداں والیو اولاداں دا دکھ ماں دے باپ ہی جان سکتا ہے ان دے دل تے کی بیدیاں ہون گیاں ڈاکٹر عافیہ صدیقی نو نہیں پتا کہ میری ماں بھی میں نو چھڑ گئی میری ماں چلی گئی انہوں نہیں پتا حضرت صاحب او تے اگے دکھاں دی ماری پریشان ہے اللہ میرے سونے اللہ تینوں تیریاں طاقتاں دا واسطہ ہی اللہ تینوں تیری کبریائی دا واسطہ ہے اللہ تینوں تیرے ایک ہون دا واسطہ ہے اللہ جتھے فرعون آندہ ہے تو موسیٰ بھی جتھے نمرود آندہ ہے ابراہیم بھی لے آنا ہے اللہ جتھے قارون تے شداد ہون اوتھے موسیٰ ورگے شہزادے پیدا کر دینا ہے اللہ جتھے ابو جال ورگے بیمان ہون اوتھے بہادر تے دلیر محمد مصطفیٰ جیسے لیڈر اللہ پیدا کر دینا ہے جتھے عمر بن عبد ود ورگے بدماش اٹھن انہوں میں ٹان لی علی المرتضیٰ جیسے شہزادے اٹھا دینا اللہ ساڑی اس بین نو رہائیاں تا فرما دے میں کنی دعا دے رہا تسی پھر اوپر اچھی آمین کہہ چھڑ نمرود بیمان آندہ او بندہ لبو بچہ لبو کیڑا بچہ میں پیدا ہون دینا نجومی کہن لگے نمرود بچہ حالے پیدا نہیں ہویا اے جرا ستارہ چمکے ہیں ستارہ چمکے ہیں ہون بچہ بات پیدا ہوئے گا حالے بچے دی پدائش نہیں ہوئی نجومیاں نے اے دسیا نمرودنوں انہیں صرف پھال لیا آندہ بچہ نہیں پیدا ہون دینا شام کوٹیوں میں تو آٹے کلوں جواب لینا جانا
آندہ بچہ نہیں پیدا ہون دینا جی میں امریکہ آندہ رہا نہیں کرنا وہ آندہ نہیں پیدا ہون دینا نہیں پیدا ہون دینا ہنون دی منیے کہ قرآن دی منیے قرآن آندہ انما امرہو اذا اراد شیئا اللہ پاک جڑے کام دا ارادہ کر لین اللہ پاک جڑے کام دا ارادہ کر لین اللہ نے کون فایا کون ہو جام ہو سے ٹیمیو کم ہو جاندے کہو سبحان اللہ پتہ نہیں انہیں اندر حقیقت کنی کوئی ایک عالم کو میں بھی سنے حاجی سلیم صاحب جی ٹھنڈ نانا پوے تے مزاگی ہے ایک باری کہو ہاں سبحان اللہ کوئی فتوہ بھی نہ لاوے میں کسی کو سنے ہیں ویسے ہو سکتا ہے بھی ہوئے یا نام ہی ہو اس عید دے تحت نا انما امرہو اذا اراد شیئا اللہ جڑے کام دا ارادہ کر لیں او کام ہو جاندہ ہے بولو او کام ایک باری پھر بولو او کام اللہ نے ارادہ کیتا ہے نا میں حافظ ہارون شام کوڑ لے آگے چھوٹی جی مسیح جو لے آنا سی اللہ نے ایڈا وڈا مرکز بنانا سی اللہ ارادہ کیتا ہے بولو کام ہویا ہے کہ نہیں ہویا میں ایک دن بھی نہیں سوچیا اللہ دی قسمیں قرآن میرے سامنے ایک دن بھی نہیں سوچیا اور کدی تصور سے بھی نہیں لے آندہ کدی کہ میری پرواہ راش آندہ ہے یہ میری پرواہ مسجد آباد ہے ایک دن بھی نہیں سوچیا بلکہ میں تے اے جنوں بھی کہنا کہ اس اللہ دے کر پروں میں آباد میں کونا کہ میری پر اور راشی لکھاں پھر جنے میرے ورگے آوازاں والے تے علم والے لکھاں پنڈاں دیاں کئی مولوی پنڈاں دیاں پنڈاں علم دیاں بن کے سرتے پھر نے کوئی سلام لینو تیار نہیں گل سننی تے بڑی دور دی گل لوکی پرو لنگ جاندے دو کرمہ پرو حضرت صاحب ایسا بوندار فضل تے رحمت تے ذالک فضل اللہ یوتیہ من یشاء اللہ دا فضل ہے اللہ انہوں قیامت تک اللہ آباد فرمات اور میں بڑا معذرت خواہ اس گل دا انشاءاللہ میں آئندہ تو انہوں دساں کرانگا جمعہ بار دین لگے ہیں 3 مہینے دو بعد میرے انہیں بندیاں نے ٹیلی فون کر کے میں نے ولاما دیتا ہے حافظ صاحب سڑا گناہ کیے اسی انہیں دوروں چل گئے اتھے گئے سڑا گناہ کیے بہرحال ایس دفعہ میں ایڈا شرمندہ ہویا بھائی میں 3 مہینے تو بعد جمعہ ایک بار پڑھانا ہونا اس تو اگے پچھے انشاءاللہ میں اتھی خطیب ہوں الحمدللہ انشاءاللہ اتھے ہی رہاں جب تک رب نو منظور ہویا جب تک زندہ رہاں انشاءاللہ اتھے ہی رہاں اللہ تسی جننے آئے ہو اللہ سب دانا اللہ قبول فرما لیں اللہ تعالیٰ تو انہوں مکہ مدینہ چھیتی بخاوے ایک باری پھر آمین آکھ اللہ نے ارادہ جس کام دا کر لیا بولو وہ کام ہو گیا جو میں دسن لگا سا ایک عالم دین گل سنا رہے سی بھئی اللہ نے کیا سی نا ہون ذرا میرے والے ویکھنا بڑی پیاری گل سنان لگا سمندر نالوں میں ڈونگی گل جی میرے والے ویکھو اللہ نے آکھیا سی اے میرے نبی یونس علیہ السلام میں اگر تو میرا نبی یونس مینوں نہ پکاردا لابسا فی بطن ہی میں تینوں قیامت تک مچھلی دے پیٹ چ رکھدا ارادہ سی ارادہ اللہ تعالیٰ دا کی سی سارے بولو میں اگر تو مینوں نہ پکاردا میں قیامت تک تینوں مچھلی دے پیٹ چ رکھدا بعد مینوں ایک وہ عالم گل سنا رہا سی کہ ہو سکتا ہے اس مچھلی دی عمر قیامت تک بڑھ گئی ہوئے کیونکہ اذا اراد شیئا اللہ جس کام دا ارادہ کرنو کم ہو جاندہ ہے اور اگلی گل جتوں میں نو شک پہ ہے بھی ہو چکیا ہے کام تسی ہون جاؤ گے نا ایک دوست نے گل سنائی سی مدینہ پاک کہ او دو پہاڑ دا نا کسے ملک خورے کننا پیسہ لا دیتا ہے او دو پہاڑ دا بھی سانو اے دے دیوں
سانو قبضہ اند دے دیو او دو پاڑ دے جننے مرضی پیسے لے لو او کیوں او کافرانو یقین غیر مسلم نو بھی اے تھلے سونا ہی پیا ہے کہو سبحان اللہ تو اسی آکھنا او کیویں اللہ نے آگیا سی میرے سونے نبی اگر تو آکھیں تیرے بات انو سونا بنا دیں اوہ بولو سبحان اللہ تو اسی آکھو تے انو اذا ارادہ شیعہ اللہ کسے کام دا ارادہ کر لین تو ہو جاندہ ہے ساڑی عقل مننے یا نہ مننے او دو پارت لے سونا ہی سونا پہ ہے کیونکہ اللہ نے ارادہ کر لیا ہے سونیا تو آنکھیں تے کران جدو اللہ نے آکھا ہے ارادہ کر لیا تے کم ہو گیا اللہ ہون اے آند ہے میں او بچہ پیدا نہیں ہون دینا کرسی میں نو پیاری قرآن آند ہے انما امرہم اذا اراد شیعہ اللہ پاک جیسا کام دا ارادہ کر لین وہ کم ہو جاندے اے آند ہے میں بچہ نہیں پیدا ہون دینا اور رحمان آندے میں پیدا کر کے وخانے جی میں فرعون آکھیا سی میں موسیٰ نہیں پیدا ہون دینا آواز آئی وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ نی موسیٰ دیئے مائیں دل کیوں چھاڑ گئی اللہ موسیٰ بچ جائیں او مروا دے گا اللہ پاک دا قرآن آندے اَنِقْزِ فِيهِ فِي التَّابُوتِ فَاقْزِ فِي نی موسیٰ دیئے مائیں وینی کنوں پئیں نی موسیٰ دیئے مائیں وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ نی موسیٰ دیئے مائیں دل کیوں چھڑ رہی ہیں نی موسیٰ دیئے مائیں اے میں دل کیوں پیڑا کرن رہی ہیں اللہ انہوں پتہ لگ گیا او مروا دے گا اللہ دینے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ میں موسیٰ دی ماں تلہام کی تانا نی موسیٰ دیئے مائیں ان میں رب کہنا پیاں چھیتیے نو دریا جے سوٹ ایک صندوق جے پالے دریا جے سوٹ دینا موسیٰ دی ماں ڈر گئی نا اللہ اپنے ہتھی پت دریا جے سوٹا اللہ پاک فرمان لگیں نی موسیٰ دیئے مائیں انو چھیتی نال دریا جے سوٹ اے تو تے ڈرنی پئیں او مروا دے گا او بچے مروائی جاندے کہ میں موسیٰ نہیں پیدا ہون دینا اے دریا جے تو سوٹ جے دریا دیاں لہرام انج کر کے چھلا مار کے فرعون دے کرے نہ سٹن رب مینوں بھی کنے آکھنے تے موسیٰ پیغمبر دی مانے انج کر کے سوٹے آ دریا دیاں لہراں دے اندر قرآن آندے اختوں کا اونا دی بین جناب موسیٰ علیہ السلام دی ماسی اے نال نال این دی ماں نے کلیا نی جا ویکھی میرا موسیٰ کتھے جاندے این دی بین قرآن آندے کوئی عام کہانی نہیں این دی بین نال نال جاندی بین جیسے ٹیم فرعون دا محل اے دریا دے کنارے تے سی ان کر کے دریا نے چھلا ماریا صندوق چکیاں تے فرعون دے محل دے اگے اونا صندوق کھولیا ایک وچ بچہ ہے نا بچہ پڑا سونا ہے اور شام کوٹیاں کیونکہ سونا کیوں نہ ہوندہ نبی ہوندے سونے نے جنہوں سمجھ آئیے بات گران کہہ دیو سبحان اللہ ماشاءاللہ کنہ مجمع پرونی آواز نہیں بیان دی کہہ دیو سبحان اللہ ہونے نہ صندوق کھولیا وچوں بچہ نکلیا این دی بیوی فرعون دی آندی ساڑے کول اولاد نہیں رکھ لینے اولاد بنا لینے ایتھے کو اور بھی گل سمجھو اوے توحیدیو اوے توحید والے بن جو اوے توحید پرست بن جاؤں ایک رب دے منن والے بن جاؤں ایک رب نو سجدہ کرن والے بن جاؤں جے ہون بھی نہ سمجھ آئیں تے تیری قسمت اوے فرعون دے میں رباں پر فرعون کو اولاد کوئی نہیں
جنوں ہون بھی نہ سمجھ آوے میں کمیں سمجھاواں اے قرآن دسن دیا ہے وہ آندھی پتر بنا لئے آندھا ہاں بیٹا بنا لئے اے تے بچے مروائی جاندیں تے جندی پروں بچے مروائی جاندیں اللہ آندھا میں دی گودی چے پہنچا دیتا ہے وڈا تو جمعہ بدماش مار ہاں پتا ہے بہتری چولی بیچا بھی آئی آپ یا اتری گودی چے مار آندھا ہے لونڈیاں بلاؤ دائیاں بلاؤ دودھ پہلان جڑی دائی آوے موسیٰ علیہ السلام منہ نہ لاما جڑی دائی آوے موسیٰ پیغمبر سر حلان نہیں جڑی وہ پہن نال گئی سی نا ہونے بیکھا نے کہ کی ماجر ہے کہنے لگے بھی ہے مسئلہ آندھی اچھا او ساڑھے کنا ایک ادھر ایک ہیگی دائی تے میں او نہ بلاما آنکھوں تے نہ بلاما او بڑے بچے پال دی وہ کہنے لگے فرعون پاج کی او چھیتی لیا تسی چھیتی کہو سبحان اللہ انہیں چھیتی لیا ان دی ماسی آئی پہن آئی کہنے لگی پہنے جتی پات چھیتی ڈر گل بن گئی چھیتی آپ پتر کو موسیٰ علیہ السلام دی کلا موسیٰ نہیں اور رابے جنہا موسیٰ نو سمیت ان دی ماں دے فرعون دے محل چے لے جاندہ ہے اللہ اندھا پتہ نہیں کتھے پھنے خان تو درہ مار کے وقاتے صحیح نا موسیٰ علیہ السلام دی ماں نے چکیا تے موسیٰ علیہ السلام اللہ نے آکھا میرے موسیٰ پیغمبر آگے تیری ماں دودھ پی لے آگے تیری ماں بولو جنوں رب رکھے انہوں اللہ نمرود آندھا میں بچہ نہیں پیدا ہون دینا میں بچہ نہیں پیدا ہون دینا میری کرسی دا خطرہ ہے خطرہ ہے کہ میری بادشاہی نہ ختم ہو جائے خطرہ ہے حتیٰ کہ اس بیمان نے مردانو حکم دیتا ذرا میرے والے بیکھنا جننے بھی مرد سانن نوجوان سانن سارے شہر وچوں باہر نکال کے لے گیا مردان شہر وچ عورتاں شہر وچ مرد شہروں باہر لے گیا نہ کوئی بندہ اپنی بیوی دے کول ہوئے گا تے نہ بچہ پیدا ہوئے گا کیوں آندھا میں نہیں پیدا ہون دینا تے قرآن آندھا فَسُبْحَانَ الَّذِي بِيَدِهِ مَلَكُوتُ كُلِّ شَيْءٍ اللہ پاک فرما دینے میں پاکاں او نمرود بیمانا ساریاں بادشاہیاں میرے ہاتھ وچنے میں جو چاواں کر سکنا انہیں بندے سارے شہروں پار بلا لے ایک دن ایسا ہویا ویکھو اللہ دی کرنی اللہ دی قدرت ویکھو رب دی قدرت ایسا ہویا انہوں نہ مور دی لوڑ پہ گی مور لاون دی نہ کوئی شاہی مور سی بادشاہ دے محلت دی خاص مور انہوں دی لوڑ پئی انہوں بتر ویکھے ایتھوں کلاں کنوں شہر ویچ کسے تے اعتماد نہ پیا ہوئے بھی کنوں کلاں کدی ایدر ویکھے کدی ادھر ویکھے ویکھ ویکھ کے نا آندھا آزر تارک آزر تو اگے آم اے سارے مجمع وچوں میں نو تو چنگا لگ گئے کہ تو بڑا چنگا ہے تو بڑا اچھا بند ہے میں نو تیرے تے یقین ہے تو مور لے کے آم اوہ دے دل چ رحمان نے یقین پیدا کرنا سن او ابراہیم علیہ السلام نے او مور ابراہیم علیہ السلام دے باپ آزر نے او مور لے لی بابل شہر چی آنا سن رحمان نے ملاب کرا کے ان دے وچوں رحمان نے 70,000 نبیان دا باپ پیدا فرمانا سی رب نو کون ٹھلے او جو چاہے کر سکتا ہے بولو جو چاہے سارے بولو جو چاہے کر سکتا ہے اللہ ہر چیز قادر ہے کہ نہیں بابا جیاں دینے ہر چیز قادر ہے قدیر ہیں تم جو چاہے سو کر کے وغا دینا ہے ستے ستے بھی کہو سبحان اللہ
شام کوٹیے بھی بولن پاسے آن والے بھی بولن ایک دن ایک میرا یار میں نوں کہن لگا جدو آنا ہے شام کوٹیو اسیمی وچ بیٹھے ہونے ہاں چلو سارے ہی بولو سبحان اللہ بابا جیاں دینے ہر چیز قادر قدیر ہیں تم جو چاہیں سو کر کے وخا دینائیں پانی ہوتے ساڑھا رب ہے کون پانی ہوتے زمین کھلار دینائیں سارے در لفظاں تے غور کرنا پانی ہوتے زمین کھلار دینائیں اے تھما باجا سمان ٹکا دینائیں کرن لئی آرام تو بندے آندیں دن ختم کر کے رات پا دینائیں اللہ جے مقصد ہوئے ہاتھینوں مارنے دام ان دی سونڈت کیڑی لڑا دینائیں پالا ہاتھی تے کیڑی دی کی نسبت اللہ پالا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنے قدرت دے منظر وغا دینائیں ابرا بیت اللہ نو ٹانے آیا ہائے ہائے ابرا بیت اللہ نو ٹانے آیا ابا بیلانو حکم سنا دینائیں اپنے چونجا چونکیں کرو کیر دینے دون دے بمب بنا دینائیں کیوں بھی اللہ اس بات قادر ہے کہ نہیں بلے بھئی بلے جمعہ جبھی پیسے آن لگو بہنی اللہ تعالیٰ اس میرے وین نو لمبی عمر دے وے اچھی آمین آکھو دسنا میں نہیں سی چاندہ پر ہون دس دینا کھڑا میرا ویرو ایتھے سامنے آ کیمرے والے در ایسا نوجوان دے کیمرہ مارنا یو نوجوان جڑا کہندہ سی میں کدی نماز نہیں سی پڑھی ہر گناہ کردہ سا گانا میں اینا کو سندہ سا صاحب ہر گناہ کرنے والا گانے سننے والا مسیح دے لاغے نہیں سا جاندہ اس گنے گار دا بیان سن کے آندہ داڑی میں رکھ لی اے سامنے کھڑا روندہ پہ آندہ اس تو بعد کدی نماز نہیں چھڑی گانے نو کدی ہاتھ نہیں کدی میں گانا سنیا نہیں کسے غلط شہر نو کدی ہاتھ لیا نہیں اے نوجوان اللہ ان دی جوانی چے برکت فرما دے بیجا میرا بھائی اس وقت نا اے جرنا آگ کیمرے والے اے ذریعہ نے انہوں دے ذریعے ان دے کنہ چے جمعہ دی آواز پہنچی اکھاں دے سامنے کھڑا ہے نوجوان ہون ان جدوں دا نماز پڑھ دا آروندہ پہ ویکھ لو نماز پڑھ دا داڑی منہ تے سجالی سن ہو سکتا رحمان آکھے بھی او بندے نے تیرے گلو گل سن کے میرے یار دی گل سن کے نمازی بنے ہیں داڑی والا بنے ہیں انہیں گانا چھڑ کے قرآن سنی ہیں جا میں تینوں اس ایک بندے پر ہی معاف کیتا اے تے او بندہ ہے جنہیں میں نو آپ دس دیتا ہے پتہ نہیں کنے ہزارہ ہیں جدے بندے ہونگے اللہ سب دانا اللہ قبول فرمائے اللہ اس میرے بھائی نو 5 ٹائم دا پکا نمازی بنائے اور جنہیں تسی آئے ہو مولا سب نو 5 ٹائم دا پکا نمازی بنائے توڑے پیسیاں دی لوڑ نہیں بات توڑے دعا دی لوڑ ہے دعا میرے واسطے کر چھڑیا کرو اللہ زندہ رکھے اسلام تے اللہ مارے ایمان تے اللہ نے بیت اللہ دی حفاظت واسطے ابا بیل کر لے اللہ نے اوتھے پیرے لائے نے مکے بھی مدینے میں اللہ سنو مکہ مدینہ بخاویں ایک باری اچھی آمین آکھو پھر میری ایک ماں جی ایتھے جمعہ دے بعد ایتھے مسیحتے آ جاندی میری ایک ماں جی ساڑھے نال ہمسائے نے میرا خیال ہے او بار بار بھی پتر مدینے دی گال نہیں سنائی ہو مکے دی گال نہیں سنائی ہو اس ماں دا حکم ہے اللہ سنو سب نو مکہ مدینہ بخائے اور اللہ تعالیٰ سنو چھیتی چھیتی حج بھی کرائے جنہیں کرنا ہے حج آمین آکھو انشاءاللہ اللہ میرا حج کروائے گا میں انشاءاللہ درخواست کر لیے وہ تو درخواست اوکے بھی ہوگی خورے ہون دیر کا دی اللہ سونے کوئی بہانہ بنا دے اللہ سب نو بار بار حج بھی کرا دے اللہ عمرہ بھی کرا دے مدینہ پاک اندرنا پہرے دار کھڑے نے پہرے دار جدا بندہ آگے جاندہ نا اندر حاجی یاللہ یاللہ ایتھو نکل دے ہو
بھی اینو نہ چکو نا سلام نہ کرو چمو نہ بلکہ درود پاک پڑھ کے جاؤ ایویں آندے نے نا جڑے ساتھی اوتھے گئے ہو نا وہ ایویں آندے نے بھائی نہیں اینو تسی نہ تھلے نیمو تے نہ جھک کے سجدہ کرو تے نہ اینو چمو بس درود پاک پڑھ کے اگے چلے جاؤ کہہ دیو سبحان اللہ ساڑھے بابا جی عبدالصمد رحمت اللہ علیہ انہاں نقشہ کھچے ہے آپ دے انداز وچ انہاں دے قسمیں موتی پرو دیتے آپ دے انداز چے اے نقشہ کھچے ہے بابا جی عبدالصمد نے اللہ قبر منور فرماد پتہ بابا جی کی اندر تیرا بھلا ہوئے پردیسیا کیوں چمن جلی دیاں تارانوں تیرا بھلا ہوئے پردیسیا کیوں چمن جلی دیاں تارانوں جے تو عاشق نبی محمد دا دکھ دینا ہے کیوں پہردارانوں آ چمنائی تاں چل مکے جے راضی کرنائی اللہ نو تھے حجر اسود چمی نالے رب دے کر بیت اللہ نو رمی ساری عمران چمدہ ہائے رمی ساری عمران چمدہ او سکابے دیاں دیوارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں جے تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں جیڑی روزے دی او جالی ہے جیڑی روزے دی او جالی او خاص پتل دیاں تارانے پر نبی دے مزار دیوارے او کھڑیاں پیرے دارانے نیڑے قبر دیاں انہاں نہیں دیں دیاں نیڑے قبر دیاں انہاں نہیں دیں دیاں کس مشرک تے بدکارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں جے تو عاشق نبی محمد دام دکھ دینا ہے کیوں پہردارانوں میرے نبی محمد ہوتے کئی پیرے بے شمارانے پہلے باہر کھڑے سپاہی پہلے باہر کھڑے سپاہی پہلے باہر کھڑے سپاہی اگے جالی دیاں تارانے پھر جالیوں آگاں فرشتے ہائے ہائے اور پھر جالیوں آگاں فرشتے انج بن کے کھڑے کی تارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں او خاص فرشتیوں آگاں کئی اور بھی پیرے دار نے او ساتھ نبی دن کھڑے او دو وڈے سردار نے او سجے کھبے سوتے او سجے کھبے سوتے جاوے خلقی میں نظارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں سجے پاسے صدیق دا پہرا ہے سجے پاسے صدیق دا پہرا جے ڈانگ جلے سی غار اندر او سب نبی نو سی چمو او سب نبی نو سی چمو او سچمن دیتا غار اندر او تینو روزے چکی میں چمن دیوے او سید شاہ ابرارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چمن جلی دیاں تارانوں کھبے پاسے عمر بہادر کھبے پاسے عمر بہادر او چمن
کسے نو نہیں دیندہ ہے جڑا نبی دا نہ فیصلہ منے پھر جھگڑا عمر مکیندہ ہے مونال نہیں جھگڑا منیندہ او ورد دائے تلوارانو تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں جو من جلی دیاں تارانو جے تو عاشق نبی محمد دام دکھ دینا ہے کیوں پہردارانو چھاڑ عبد الصمد را سارے چھاڑ عبد الصمد را سارے چھاڑ عبد الصمد را سارے ایک مومن والا را پڑی پٹی صاحب چھاڑ عبد الصمد را سارے ایک مومن والا را پڑی پمیں گاروں میں یا روزے تے تو دم دم نبی تے درود پڑی جڑا دم دم نبی تے درود پڑے رب بری کر دئی گنہگارانو تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں جو من جلی دیاں تارانو جے تو عاشق نبی محمد دام دکھ دینا ہے کیوں پردارانو وآخر دعوانا الحمدللہ رب العالمین